ایک گل تو تمہیں سلام پیش کرنا وہ یہ گل دا کہ اکثر شہروں سے جائیے کوئی باہر دا مہمان پڑھ کے چلا جائے تو مقامی لوگ مقامی شخصیت واسطے اتنا بہندے نہیں، لیکن کمال ہے یار تھوڑا ہیں جناب شہباز بھائی تو بعد شاہ جی قبلہ واسطے تساں دا بہنا اس بات دی غمازی ہے کہ تھوڑا صدات دے نال بڑا ادب و احترام ہے اور حیا دا رشتہ ہے الحمدللہ۔ ذرا ہاتھ چاہ کے کوئی سبحان اللہ کہہ دے، میں کو پہلی باری حافظ آباد نہیں آیا، میں توڑ پہنچے عبداللہ پور پھر واپس آیا ہاں جی، میں ادھر ہی آن لگا جی 8-10 منٹ میں لینے نے تھوڑے تو شاہ جی قبلہ دے مائک والے کرنا ہے۔ یقیناً میں اتنی کدی جسارت کیتی نہیں، لیکن آج تھوڑی جی لوڑ پہ گئی ہے مینوں، اور دوجے پاسے نہ سمجھ آئے پتہ نہیں کیڑی لوڑ دی گل پہ کرتا ہے، سبحان اللہ دی لوڑ ہے۔ اے جڑے بندے ماسک پائے نے پاواں ایک اور چڑھا لو لیکن بولو ضرور، ایک لوہے دا کہ پتہ نہیں لگنا باہر نکلی نہیں، سبحان اللہ۔ ذرا کس کے بول ایک شیر دا سہارا لین لگا شاہ جی قبلہ دے قدماں تے ہاتھ رکھ کے میں یقیناً پھر تانوں اسلام عقیدت پیش کراں گا۔ اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا تہاڈا بیٹھنا شاہ جی واسطے مینوں پیر نصیر الدین نصیر شاہ صاحب دا ایک شعر یاد آ گیا ہے، سنو گے؟ انہوں نے پتہ کی فرمایا، وہ کہندے نے شافی کو علیل کون کر سکتا ہے، شافی کو علیل کون کر سکتا ہے، سخی کو بخیل کون کر سکتا ہے۔ بندہ لبی بھی کیمرے آ رہا ہے، بندہ لبی جڑا ہونا بولیا وہ کدی بول ہی نہیں سکتا، مہربانی کرنی جی۔ شافی کو علیل کون کر سکتا ہے، سخی کو بخیل کون کر سکتا ہے، جسے وہ عزت دینا چاہے نصیر پھر اسے ذلیل کون کر سکتا ہے، جسے وہ عزت دینا چاہے نصیر پھر اسے ذلیل کون کر سکتا ہے۔ حاجی صاحب بہت شکریہ نام بھائی، میں جڑی گل کرنی چاہنا توجہ نہ میری سماعت کر لو۔ حاجی صاحب واسطے کو میں ووٹ منگن نہیں آیا تو نہ میں انہاں دی تعریف واسطے کھلوتا، جڑی گل دا میں آغاز کرنا گا جملہ سماعت فرمانا۔ یہ ہر سال پروگرام سجا کے مساجد دی خدمت علامہ صاحب نے دی تائید کی تھی، پہلے بیان دے وچ بڑی خدمت کر دے، لیکن ایمان دی نظر نہ سوچو جیڑا عبداللہ پور دی جامع مسجد نو 50,000 دے وے، لکھ دے وے، 2 لاکھ دے وے، وہ تے بھائی سیٹھ ہے تے جیڑا مسجد نبوی دی جگہ خرید کے حسین دے نانے نو دے وے۔ میں اس بندے دا ہاتھ بھی ویکھنا تے دی آواز بھی ویکھنی ہے، ہوئے بندہ تے بولے نا ہیں حضرات جو مسجد نبوی کی جگہ خرید کے میرے آقا کی بارگاہ میں پیش کرے اسے سیدنا صدیق اکبر کہتے ہیں۔ سبحان اللہ سبحان اللہ، میرے کان ترس کے تیری سبحان اللہ بول بول۔ میں نو 7 بجے شہباز بھائی نے فون کیتا ہے، میں حافظ آباد آ گیا اور تو انہوں میں 10 نہیں سکتا میں کنی سپیڈ تے گڈی دوڑائی بھی خیر ہوئے کیوں آ گیا حافظ آباد اتنی جلدی۔ یہ شاہ صاحب دی کریمی مہربانی توجہ۔ اگلی گل، جیڑا بندہ عمرے تے جائے ارادہ ہے تے بولو، اے جڑے نہیں بول رہے تسی چڑھانا آئے ہو، حالات ایسے نے دعا کرو اللہ کرے جلدی پھر دوبارہ مکہ پاک تے مدینہ پاک ملاقات ہو جائے، اس نجس بیماری تو سانو اللہ نجات عطا فرمائے۔ حضرات جیڑا بندہ مسجد نبوی چ جا کے ریاض الجنہ 2 نفل پڑھے، شاہ جی قبلہ بیٹھے نے لوکی کہندے نے جنتی ہے تے گل ٹھیک ہے بابا میں بن لیا، جڑا ریاض الجنہ 2 نفل پڑھے وہ تے جنتی ہے، تے جڑا ریاض الجنہ خرید کے دے وے اسے سیدنا صدیق اکبر کہتے ہیں۔ شاہ جی میں اپنے چھوٹے بال نو 5.5 سال دے ہو گئے تو میں سکول داخل کروان گیا، میں نو گھر والے کہندے کوئی تسی بھی تے جا کے ویکھو، جس طرح میں سکول چ انٹر ہویا تے دیوار تے لکھا ہے صفائی نصف ایمان ہے، بریکٹڈ حدیث مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ پھر ہائی سکول تک گئے اے لکھیا ہے، کالج یونیورسٹی تک گئے اے لکھیا ہے۔ شاہ جی قبلہ تشریف فرمانے تسی پڑھے لکھے لوگ بیٹھے ہو، حاجی صاحب دبئی تک انہاں دا بزنس ہے، لیکن جتھے جاؤ گے لکھے ہے ہر اپنی بولی کوئی عربی چ لکھے، کوئی پنجابی چ لکھے، کوئی اردو چ لکھے، کوئی انگلش لکھے، مفہوم ہے کہ یہ صفائی نصف ایمان ہے۔ اگر تجھے یہ حدیث یاد ہے کہ صفائی نصف ایمان ہے، یہ بھی یاد کر لے علی کل ایمان ہے۔ ایمان پھر بولو لو شاہ جی جتھے میں نوکری پیش کرنی ہے جی بس آ گئی کہ سیدہ طیبہ طاہرہ، کنجوس بندے دا کم نہیں، جناب زہرا دے نام تے سبحان اللہ کہنا، سخی بندے دا کم نہیں، ہاتھوں میں جانے جڑا اپنی ماں دی بخشش واسطے بولے گا سیدہ طیبہ طاہرہ مفکرہ مفسرہ
के बच्चों से प्यार करके तो देख, पुकार उठेगी ज़बान, ला इलाहा इल्लल्लाह। अली असगर से प्यार करके तो देख, अली अकबर से प्यार करके तो देख, औनो मोहम्मद से प्यार करके तो देख, अब्बास अलमदार से प्यार करके तो देख, इमाम हसन से प्यार करके तो देख, इमाम हुसैन से प्यार करके तो देख, इमाम ज़ैनुल आबिदीन से प्यार करके तो देख, इमाम मोहम्मद बाकर से प्यार करके तो देख, इमाम जाफर सादिक से प्यार करके तो देख, इमाम मूसा काज़िम से प्यार करके तो देख, इमाम रज़ा से प्यार करके तो देख, इमाम नकी से प्यार करके तो देख, इमाम तकी से प्यार करके तो देख, हसन अस्करी से प्यार करके तो देख, इमाम मादी से प्यार करके तो देख, दाता हजवेरी से प्यार करके तो देख, पीर अजमेरी से प्यार करके तो देख, जमात अली से प्यार करके तो देख, मेहर अली से प्यार करके तो देख, मेरे खतीबुल इस्लाम पीर सैयद शबीर शादी से प्यार करके तो देख। तो कहना पड़ेगा मुस्तफा वाले, मुर्तजा वाले, मुस्तफा वाले, मुर्तजा वाले, मेरे वारिस ने करबला वाले, मुस्तफा वाले, मुर्तजा वाले, मेरे वारिस ने करबला वाले। ये नद है, सुभान अल्लाह बोलो, फिर बोलो। अलग साहब मुस्तफा वाले, बनी के तारण याद आ गया, मुस्तफा वाले, मुर्तजा वाले, शाजी किबला कदमा ध्यात मैं वेखांगा अखां बंद भी कर गया। हाफजाबाद वाले तुहाडी आवाज कित्थों तक जाएगी? ये तुहाडे ते शेर आ गया, तुहाडे ते, क्योंकि मेरा दिल करता तुहाडे कदम चुमा। क्यों? मुस्तफा वाले, मुर्तजा वाले, मेरे वारिस ने करबला वाले, सैयदां दा हया होई करदे ने जेड़े बंदे ने हया। बस इत्थों ही मैं लैके आ रहा, किथे तवज्जो रखना। सैयदना सदीक अकबर वफादार, शहनशाह वफा, फरूक आजम शहनशाह वफा, उस्मान गनी शहनशाह वफा, कोई शक नहीं, कोई शक नहीं। लिखना, ढूंढेंगे सभी हशर में सरकार कहाँ है। गल तो हाजी साहब तुहाडी करनी है ना, हाफजाबाद शरीफ वाले तुहाडी करनी है ना। जिथों जिथे मेरे दोस्त तशरीफ ले आने उन्होंने गल करने लगा ना कि ढूंढेंगे सभी हशर में सरकार कहाँ है, सरकार फरमाएंगे गुनाहगार कहाँ है। ढूंढेंगे सभी हशर में सरकार कहाँ है, सरकार फरमाएंगे गुनाहगार कहाँ है। बख्शिश का परवाना लिए ढूंढेंगे फरिश्ते औलाद मोहम्मद के वफादार कहाँ है। इस वास्ते तुहानू शेर सुनाया कि तुसी बैठे हो ते मैं हुण तुहाडा ज्यादा इम्तिहान नहीं लेना। आखिरी जुमला फिर इंशाल्लाह हाजी साहब अगले साल सही। तरतीब कुछ साडी इंज दी हो गई, लेकिन शाह जी दी बड़ी मेहरबानी। मैनू पता पाकिस्तान पूरे च जाके सानू की खौफ हुंदा है, करना की है, लेकिन असी क्योंकि सैयद होंदे लजपाल होंदे, मेहरबानी करे जे। लेकिन जुमला समात फरमाओ की हजरात सारे वफादारां नू सलाम। लेकिन एक ऐसी बीबी दी मैं कुंडी खड़कान लगा जड़ी मलका हबश थी। ज़माने ने हजरत मैमूना कहा, मैं दरे बतूल की नौकरी करने लगा। सैयद कदम हाथ रख, बस मैं छोड़ देंगा, जल्दी जल्दी छोड़ देंगा। हजरत मैमूना नाम था, मलका हबश थी, अपनी सल्तनत की बादशाह थी। छोड़ा सारा कुछ, दरे बतूल पे आई। मैंने कहा दरे बतूल पे आई। ओ भाई जी मैं आख्या दरे बतूल पे आई। फकीर ने जाके कदमों में खड़े होकर पूछा अम्मा फिजा पाक से मर्तबा क्या मिला है, कहां से मिला है, किस तरह मिला है। उन्हें पता की जवाब दिता है, सादा हाफजाबादी आवाज है। फरमा दिया ने धूल बतूल दे वेड़े दी। शाह जी सुभान अल्लाह दी आवाज। मलक साहब मुर्शिद सर थोड़े कदम हाथ रख के, अगर मेरे सैयद हाथ उठ गया तो तुम ही शर्माई ना। अल्लाह की कसम है हाथ चुक ली, बीमारियां दूर हो जाएंगी, कोरोना मरोना चला जाएगा। हाथ चुकना है, कहना की है एक धूल बतूल दे वेड़े दी मेरे सिर दा बन गई ताज। एक धूल बतूल दे वेड़े दी मेरे सिर दा बन गई ताज। एक धूल बतूल दे वेड़े दी मेरे सिर दा बन गई ताज। मैं झाड़ू कश बतूल दी ए मेरे लिए मेराज। मैं झाड़ू कश बतूल दी, मैं झाड़ू कश बतूल दी, मैं झाड़ू कश बतूल दी ए मेरे लिए मेराज। हजरात लफ्ज़ एहतराम से शुरू, प्यार पे बात खत्म। मेराज की रात जिस्म
رسول کے لیے ہوائیں کھڑی ہو گئی وہ میرا رسول، جس کے لیے فضائیں کھڑی ہو گئی وہ میرا رسول، جس کے لیے خلائیں کھڑی ہو گئی وہ میرا رسول، عطارد، زہرہ، مریخ جیسے سیارے جن کے احترام میں کھڑے ہو گئے وہ میرا رسول، جس کے لیے چاند کی چمک کھڑی ہو گئی وہ میرا رسول، جس کے لیے سورج کی روشنی کھڑی ہو گئی وہ میرا رسول، جس کے لیے جنت کی حوریں کھڑی ہو گئی وہ میرا رسول، جس کے لیے جنت کے دربان کھڑے ہو گئے وہ میرا رسول، جناب آدم سے لے کر حضرت عیسیٰ تک جن کے لیے سارے پیغمبر کھڑے ہو گئے وہ میرا رسول، جبرائیل میکائیل اسرائیل اسرافیل جن کے لیے کھڑے ہو گئے وہ میرا رسول، اور میرا رسول جس کے لیے کھڑا ہو جائے وہ سید احمد اللہ بھی چھوڑ لے آزادی، رسول بھی چھوڑ لے آزادی، اولیاء بھی چھوڑ لے آزادی، اور میری بہن تجھے آزادی کے لیے نہیں، کاش تو چوک میں کھڑی ہو کر آزادی نہ مانگتی، اپنے باپ کے دامن میں بیٹھ کر محمد والے محمد کی وفا مانگتی، اللہ سے مسلح مانگتی۔ بہت شکریہ، بہت شکریہ۔ میں نے جتنی جسارت کی ہے شاہ جی سے دعا لینے کے لیے، الحمدللہ ثم الحمدللہ، اور میرے لیے سارا حافظ آباد ایک طرف کر دو، میرے مرشد کا 2 دفعہ اٹھ کے آنا میرے لیے بہت بڑی سند ہے، بہت بڑی سند۔ اللہ دی قسم اٹھا کے کرنا، یہ چھوٹی جی شخصیت نہیں، یہ اس بابے دی اولاد ہے جنہیں اپنے پیر دے ناخن دے نال وڈے وڈیاں دے بوئے کھولے۔ پتہ تو انہیں اس کا اللہ پتہ ہے؟ میں جدوں قبلہ دا وصال پاک ہویا اشباز ہوئی میرے نال سرکاری شاید میرے نال تو رجسٹر اگے رکھے گئے تے حضرت صاحب آ گئے، وہ پتہ نہیں کتھوں سن، وہ دی اکھاں چھترو آ گئے، کہندے رضی صاحب میں ایک تو انہوں بڑا دکھڑا سناوا۔ میں کہا جی کی؟ میں نے کہا دکھڑا سنو، حال بابے اور کیویں کیتا ہے بابے شبیر شاہ سی نے۔ میں کہا کیویں حل کیتا ہے؟ انہوں نے کہا کہ مسیطے لگی میری ڈیوٹی تے میری بیوی نو معاملہ آ گیا زچگی دا، تو انہیں راتوں رات میں آکھا بندوبست کر اتھوں نکل۔ انہوں نے کہا میرا سامان انہوں نے کٹ کے باہر رکھ دیتا، میں ساری رات روندا رہا تے دھند بڑی پئی سی، سویرے دن چڑھیا سوچاں کہ دے بوئے تے جاواں، کس چودھری دا بو کھڑکواواں، ذہن وچ خیال آیا چل خطیب الاسلام دے کول۔ میں کہندا پیر سید شبیر شاہ جی قبلہ دی چوکھٹ تے آیا تے آپ بیان کر کے واپس آئے، انج کر کے ڈالا روکیا تو میں ہاتھ جوڑ کے کھڑا ہو گیا۔ میں کہا حضور انہاں سارا کچھ میرا باہر کٹ کے رکھ دیتا ہے، فرمایا گڈی اندر نہ لاؤ، چل بھی کتھے چلنا ہے۔ چلے گئے اس مسجد سپیکر کھول کے کہنا فلانا چودھری بھی آ جائے، فلانا بھی آ جائے، فلانا بھی آ جائے، فلانا بھی آ جائے، آندے رجسٹر بھی لائے ہو، آئی ایم سید شبیر شاہ۔ تینوں پتہ نہیں زہرا دے پترا؟ بہت شکریہ۔ پھر اس بابا اس مولانا صاحب نے جتنی میں نے داستان محبت سنائی میرے اکھاں دے اتھرو خشک نہیں ہوئے۔ انہوں نے کہا جی پھر اس مسجد وچ میں نے انج پکیاں کر دیتا کہ میری نسلاں بھی پکیاں ہو گئی ہیں۔ ہاں جی ادھاں دا صدر بھی میں ہاں تے جنرل سیکٹری بھی میں ہاں تے خزانچی بھی میں ہاں، ٹھیک ہے۔ حضرت زی وقار اس سونے بابے دی اولاد، میرے مسلک دے تاجدار دی اولاد، ٹھیک ہے۔ میں تہاڈا شکریہ ادا کر کے دعوت سخن دینا چاہنا۔ ایک بار حاجی صاحب تانوں پھر مبارکباد، تہاڈی پوری ٹیم نوں مبارکباد۔ جلال پور پٹیاں تے میرے بھائی انعام صاحب، مبشر تبسم صاحب آئے، انہاں دا شکریہ۔ ونی کے تارڑ تو سنگی ساتھی آئے، انہاں دا شکریہ۔ تہاڈا بھی شکریہ جی۔ دعوت سخن خطیب اسلام دے لخت جگر جانشین حضور خطیب الاسلام، فخر و سعادات، آل نبی، اولاد علی، عظیم مذہبی سکالر، بیرسٹر حضرت پیر سید محمد وسیم الحسن شاہ صاحب نقوی حافظ آبادی۔ نعرہ نعرہ تکبیر، ایک ہاتھ بلند کر کے نعرہ تکبیر۔ اللہ سونے جدہ ہاتھ بلند ہوئے جدہ بخت بلند کر دی۔ نعرہ تکبیر، دونوں ہاتھ چاہے نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت۔ میں شاہ جی دے میں قدمہ دے اتھرا کے جملہ دینا چاہنا، میں مائک چھڑ رہا، میں مکنا تیس نہیں، شاہ جی میرے مزاج میں جان دیں۔ اللہ دی عزت دی قسم، اگر کوئی بندہ کسے براج دا بیٹھا ہوئے افتخار عزیدہ میسج سیدہ دے قدمہ دے اتھرا کے سن لو، اس تو بعد اجازت علی شاہ جی دے۔ بچیاں نو دودھ دا فیڈر نہ لبے گا
تے پانی دا فیڈر بنا کے پیش کر دیں گے، گزارا کر لواں گے، پھٹے پرانے کپڑے پا کے گزارا ہو سکتا ہے، ارے محل میں نہ رہیں گے تو ککھاں دی کلی چ رہ کے گزارا کر سکنے ہیں، لیکن جو نبی کی ذات پہ انگلی اٹھائے گا نہ وہ بندہ برداشت ہے نہ وہ بندہ نواز برداشت ہے۔ اگر یہ عقیدہ ہے تو تم ہاتھ چک کے تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول مختوم اہل سنت صاحبزادہ پیر سید محمد وسیم الحسن شاہ صاحب نقوی عبد آبادی۔